تلوں سوزی بیٹھے آندھن حقے سندھنے جڑا پٹکا بعد کے مفتی آدھا بیٹے فلانے کو تو سور دا پترا ہے تو کنجر دا پترا تو میں نہ مناظرہ کرے دے تلو والے آدھے بیٹے حقے مدے مقابل جڑا مناظرہ ہے مفتی آدھا بیٹے فلانا کتے دا پترے کنجر دا پترے میرے مقابلے آدھے سوزی نال بیٹھے آندھن حقے بدبخت نبی سونے نے اخلاق دا درس دیتے تو مفتی تھی کہ لوگوں کو کنجر دا پتر سور دا پتر آکھی اللہ چار کٹنا چاہ کے قرآن میں سے انسان دے مکھڑے دی تعریف کی دیئے لقد خلقنا الانسان فی احسن تقویم اے انسان البتہ میں تے کو سونا بنائے رب دے میں سونا بنائے تو آدم دے جائے کو سور دا پتر آدھی اللہ چار قسم سندھنے جڑا پٹکا ہوئے مفتی آدم ہے کہیں تو خسری دا پتر کہیں تو کنجر دا پتر اے زبان ادھا حساب دینا پوچھی جیڑی چھری حرام دے استعمال کیتی بنے موئے ڈنگر دا چوکر دا چمڑا چھلا بنے غیرت مند کو سوئی کو چھری کو حلال جا استعمال نہیں کریں گے کرا دے یہ چھری چلیے حرام دے میں دنال حلال چوکر گابا بچہ دیبا نہیں کرے دا معلوم ہے جڑی چھری کاتی حرام تے چلے وہ کو حلال دے نہیں چلایا بینا جڑی زبان قرآن پڑھے حدیث پڑھے وہ کو مندے چھک دے نہیں مرادرہ سبحان اللہ سبحان اللہ ممبر دے بیٹھ ممبر رسول دے بیٹھ تو دلائل دے حدیث دے حوالے دے قرآن نال سمجھا تو لوگوں کو بتا دے جو اپنے پتران دا نام یزید رکھو جنے مستحب ہے ایک ملنا پیدا تھے لاہور میں وعدے آجے سیدہ نالوں یزید چنگا زبان کیڑے پونی آج تے سیدہ کو سارے کو ہی کچھ سمجھے این ٹائم بھی آج سید ہندی ندی تحجد قضا نہیں بھائی سبحان اللہ بے شک بے شک این ٹائم وہ بھی درویش مسئلے شدید بدبخت کو سیدات نہ تشبیر ہے سید رسول دا خون ہے سبحان اللہ بڑا تو مفتی بن گئے پاکستان دا تیرے کو ٹکرا جو نہیں جڑا تے کو مناظرے دا چیلنج کرے تو ادے سور دا پتر میرے مقابلے آ سکدے اچھا یہ کلو شین یرجو الى اصل ہی میں حدیث دا جملہ پڑھے جو ہر شے اپنی اصل دی طرف لوٹ دیے اے ملہ جتھا جمعے کی دا بطن دھیات دا کوئی دے بچپن دے میں کی دے بڑھ کے دے سارے علاقے والے اکثر او کتیاں دا تے سوراں دا کریں گے شکار اے ویندا ہاں اے بچپن تو گال ہوا رکھی ہوئی ہے جو ہر کہیں کو پچھلا بطن یاد آ واہ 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 یہ قرآن دی بولی ملیا قرآن بولیا سبحان اللہ بے شک ماحول ملیا دین دا سن دو بل اخلاق ہوئی ہے تو پہلے تھوڑے مناظرے گزرن کرائیں نہ لفظ استعمال کیتے علامہ منظور احمد فیضی رحمت اللہ علیہ جو بات کریں انہوں نے لفظ ہی ہیں پیر خورشید جگی والی سرکار رحمت اللہ علیہ ساری زندگی بات کیتے انہوں نے منہ میں چاہیے مندے ہیں کتنے علماء گزرے کتنے پیر گزرے حضرت انسان دی اولاد کو کتے دا پتر آکھنا مفتی تھی کہ اور ممبر رسول تے بیٹھے کلمہ نبی دا پڑھے تھے جائے کہ پتھر مارن والے یارا کدی کول تو میرے آمیں نال سینے دے لاما تینوں سیدھا جنت سبحان اللہ جاوے